اللہ فرماندے نے بندیو ماپیاں نال نرمی دا سلوک کرنا دے احسان مندی دا سلوک کرنا ہے انہاں دے سامنے پہلو نرمی دا بچھا کے جھکا کے رکھنا ہے انہاں دے سامنے آکڑ کے بیٹھنا نہیں انہاں تو اگے چلنا نہیں انہاں دی بات نو ٹوکنا نہیں انہاں نال گل کرنی ہے تے رویہ بڑا نرم ہووے لہجہ بڑا نرم ہووے انداز بڑا شفتگی والا ہووے رویہ بڑا شگفتگی والا ہووے محبت تے رحمت تے رحمت تبدی ہووے واخفض لہما جناح الذل من الرحمت اے او مبارک ہستیاں نے انہاں ساری زندگی نرمی دے نال گزارنی ہے اللہ اکبر کبیرہ اونی پھول دیاں پتیاں چ نرمی نہ ہووے جنہ تو اپنے ماں باپ نال زبان بولے تے نرم الفاظ دی خوشبو آنی چاہیے نرم لہجے دی خوشبو آنی چاہیے او زندگی جے چاہنا ہے تو سکھ چین دی کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جنہ تینو پالیا مشقتاں دے نال جاج دسی جنہ تینو رہن بہن دی کریا کر خدمت والدین دی اور رب نرمی نو پسند کردا تے انہیں اپنے بندیاں نو نرمی دا حکم دیتا ہے اللہ اکبر کبیرہ آمنہ دے لال صلاۃ والسلام نو اللہ پاک نے قرآن چ موسیٰ تے فرعون دا واقعہ بیان فرمایا دیکھو دنیا دے اندر رب دا سب نو وڈا جڑا نافرمان بندیا جو فرعون ہی ہے نا اینو موسیٰ علیہ السلام دعوت دین جا رہے ہیں تے اللہ کی حکم دے رہے ہیں اذهبا الى فرعون انه طغى فقولا له قولا لینا لعله يتذكر او يخشى اے موسیٰ تے ہارون دونوں میرے نبیوں دعوت دی ذمہ داری تبلیغ تقریر تے دعوت دین واسطے جا رہے ہو تے فرعون میرا سب تو بڑا دشمن ہے اگے رد عمل بھی کرے گا اگے اکھڑ گلاں بھی کرے گا تہاڈی گل نو ٹوکے گا انکار کرے گا ہو سکدا ہے تہاڈے نال کوئی بھی دشمنی والا عمل تے رویہ اگے پیش آئے پر قول لہ قولا لینا تسی زبان نرم رکھنی ہے دلیل گرم ہووے زبان نرم ہووے اے تبلیغ دا انداز ہے ایتھے دلیل ہوندی کوئی نہیں تے زباناں بڑیاں تیز نے دلیل ہوندی کوئی نہیں زباناں بڑیاں ترش نے دلیل ہوندی کوئی نہیں زباناں بڑیاں اکھڑ نے تے تبلیغ کی ہے کہ دلیل گرم ہے تے زبان نرم ہے اللہ اکبر دلیل گرم ہے حق تے مبنی ہے تے او دے مخالف ہے تے پیشکش بڑی سونی ہوندی ہے او پیشکش دا انداز آ جائے تے اللہ دی قسم معاشرے وچ بد عملی ختم ہو جائے تواڈے ایتھے ہواری ہوٹل چ نا 350 روپے چاہ دا کپ لبدا ہوئے گا ایتھے باہر جڑا پھٹے والا بیٹھا وہ 30 روپے دا دیندا ہے تے دودھ بھی او دے تے 70% اپ کیوں جی پانی نہیں پایا برف پائی او جناب 30 روپے دا اوتھے جاؤ 3.5 فرق کیجئے فرق صرف پیشکش دا ہے اوتھے جناب تواڈے بیٹھن دا تواڈے استقبال دا تواڈے واسطے مہنگے پرچ کپ دا تواڈے واسطے جناب سکوٹی دا تواڈے واسطے اللہ اکبر خدمتگاراں دا سارا اہتمام ہے گرمی تے ٹھنڈے ماحول دا ٹھنڈے تے سردی دے ماحول دا اوتھے جناب سارا اہتمام ہے او پیشکش دے پیسے ہوندے نے کعبہ دے رب دی قسم ہے اگر سانو دین دے اندر پیشکش دا طریقہ آ جائے تے امت وچوں فرقہ واریت ختم ہو جائے اج پیشکش دا طریقہ نہیں تائیں تے امت اج کٹی پھٹی نظر آ رہی ہے پارکاں چلو نے امام بارگاہ چلو نے مسجداں چلو نے بازاراں چلو نے اج دیکھو کوئی انسان گھروں نکلے انہوں امن دی کوئی امید نہیں ہوندی اس واسطے اج نرمی ختم ہے برداشت ختم ہے اج پیشکش دے طریقے نہیں رہ گئے اللہ اکبر کبیرہ سب نو بڑا دنیا چ دشمن میرے رحمان دا فرعون ہے تے اللہ کی فرمان نے دعوت دینی ہے تے پیشکش دا انداز کی ہوئے فقولا لہ قولا لینا لعلہ یتذکر او یخشی
آمنہ دے لال السلام نو بھی اللہ پاک نے پوری کائنات دا سب نو بڑا دائی بنایا ہے تے طبیعت دے اندر نرمی ہے طبیعت دے اندر شفتگی ہے طبیعت دے اندر ملائمت ہے طبیعت دے اندر شگفتگی اللہ نے رکھی ہے اللہ نے اس احسان دا اس نعمت دا احسان جتایا میں سونیا تینوں نرم بنایا اکھڑ نہیں بنایا اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ میرا انعام خاص ہے تیری طبیعت نرمی ہے اللہ فرماندے نے اگر تنگی ترشی ہوندی اکھڑ مزاج ہوندا لوکاں دیاں گلاں تو تنگ آ جاندے انہاں دے گل پیندے فرمایا کدی بھی دعوت نہ پھیلدی اے جماعت صحابہ دی ارد گرد جمع نہ ہوندی ویکھ لو میرے مصطفیٰ علیہ السلام دی 23 سالہ شب و روز دی جاں فشانی اور کوہنا مشقی دے بعد رنگ آیا کہ پوری دنیا دے تے اسلام دیاں کرنا پھیل گئیاں اے میرے مصطفیٰ دی پیشکش تے نرم طبیعت تے نرم مزاجی تے آپ دی شفقت تے لطافت نال دعوت دیندا سلا اللہ قرآن چ بیان فرماندے نے او ایک کلڑی جان سی او دا دشمن سارا جہان سی پر چنگا خلق